السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، اک ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل ہوئی اے۔ اک لڑکی اے، خاتون کہہ لیو تسی اوہنوں، کوئی 25-26 سال دے قریب اوہدی ایج اے۔ تسی ایہہ میرے نال سکرین دے اتے اوہدی ویڈیو ویکھ وی رہے ہو۔ اور سب توں پہلے تے تسی ایہدی گل سنو کہ ایہہ کی کہندی اے، فیر میں تہاڈے نال مخاطب ہونا واں۔ السلام علیکم، میں ہوں آپ کی اپنی اسٹیج ایکٹر مسکان۔ ایک بندے کے ساتھ میرا تعلق ہے 1 سال سے، اس کا نام ہے ولید قریشی، ملتان کا رہائشی ہے۔ لو جناب، تسی اس خاتون دی گل سنی کہ اک ملزم ہے جیہڑا ایہدے تے تشدد کردا ہے، جیہڑا ایہدے نال زیادتی کردا ہے۔ اس توں پہلے مینوں اک فلم دی کہانی یاد آ گئی ہے۔ اس فلم دا ناں، انڈیا دی فلم ہے shoot out. Shoot out film ہے جیہدے وچ جان ابراہم مین کردار ہے اوہدا۔ اوہ اک سٹوڈنٹ ہوندا وے، اوہدا بھرا بندہ مار دیندا ہے۔ بندہ جدوں مار دیندا ہے تے اوہدے تے وی پرچہ ہو جاندا ہے۔ پولیس اوہدے نال زیادتی کردی ہے، اوہنوں ماردی کٹدی ہے تے قتل دا پرچہ دے دیندی ہے۔ اوہ بڑے ترلے منتاں کردا رہندا وے، لیکن اوہدے تے پرچہ ہو جاندا ہے، اوہ جیل چلا جاندا ہے۔ جیل دی دنیا دے وچ اوہ آپ فیر اوتھوں کرمنل ہو کے تے باہر نکلدا ہے۔ خیر، اوہ اک کلب وچ جاندا ہے، نال اوہدے دو تن ہور سنگی ہوندے نیں۔ اوہ اک کلب وچ جاندا ہے، ڈانس کلب دے وچ جاندا ہے تے اوتھے اک بندہ جیہڑا ہے، اوہ اک اداکارہ دی بانہہ پھڑ کے اوہنوں زبردستی کھچ کے لجا رہیا ہوندا ہے۔ جدوں کھچ کے لجا رہیا ہوندا ہے اور اداکارہ مزاحمت کر رہی ہوندی ہے تے اوہ کہہ رہیا ہوندا ہے کہ میرے نال توں چل۔ ایہہ جا کے اوہنوں روکدا ہے کہ توں زبردستی کسے نال نہیں کر سکدا۔ اوہ کہندا ہے کہ ایہہ سالی رنڈی ہے اور رنڈی دی منڈی وچ کوئی مرضی نہیں ہوندی۔ تے جان ابراہم کہندا ہے کہ رنڈی وی عورت ہے اور عورت دی مرضی ہوندی ہے، ایہہ اوہدی مرضی ہے جیہدے نال جائے تے جیہدے نال نہ جائے۔ ایہہ اک کہانی سی۔ ہن اسی آؤندے ہاں اس ویڈیو ول، جیہڑی کہ ایہہ مسکان نامی اداکارہ ہے سٹیج دی، کہ اوہدی ویڈیو وائرل ہوئی۔ اداکارہ مسکان نال واقعہ ایہہ ہوندا ہے۔ اچھا، ایہدی جدوں ویڈیو سوشل میڈیا تے آئی ہے تے اوہدے وچ تھلے جیہڑے کمنٹس آئے نیں، سب توں پہلے میں اوہناں تے گل کراں گا۔ جیہڑے کمنٹس آئے نیں، اوہناں دے وچ کسے نے لکھیا ہے کہ ایہہ کوئی اداکارہ نہیں، ایہہ اک گندی عورت ہے اور ایہہ کوٹھا چلان والی عورت ہے، اسی ایہنوں جاننے ہیگے آں۔ اور ایہدا ناں دسیا ہے، کیہدے کوٹھے تے کم کردی، ایہہ وی دسیا ہے۔ کئیاں نے کہیا کہ نہیں، ایہہ زیادتی ہو رہی ہے۔ کئیاں نے کہیا کہ ایہنے پہلے اس بندے نال محبت دیاں پینگھاں چڑھائیاں ہون گیاں تے ہن اوہ پٹھا ہو گیا وے۔ مختلف قسم دا نا ردعمل، لیکن زیادہ تر منفی گلاں اوہدے وچ ہوئیاں نیں۔ مینوں اوہ کمنٹس جیہڑے نیں اوہ پڑھ کے تے بہت افسوس ہویا، جیہدی وجہ توں میں مجبور ہویا ایہدے تے ولاگ کرن تے۔ کہ پہلی گل تے ایہہ وے کہ عورت کوئی ہووے، کسے رنگ وچ ہووے، کسے نسل دی ہووے، گھریلو ہووے، کسے دفتر وچ کم کردی ہووے یا کسے کوٹھے تے کم کردی ہووے، بھئی عورت اونی ہی اوہدی وی مرضی ہے جنی مرد دی مرضی ہے، اونی اوہنوں وی آزادی حاصل ہے جنی کسے مرد نوں آزادی حاصل ہے۔ ایہہ اوہدی مرضی دی گل ہے، اوہ کیہدے نال اوہنے چلنا ہے، کیہدے نال اوہنے نہیں چلنا، کیویں کر کے سونا ہے، کیویں بہنا ہے، کیویں اٹھنا ہے، کتھے رہنا ہے، عورت دی اپنی مرضی ہے۔ اور سب توں پہلے تے میں مذمت کرنا واں اوہ جیہڑے کمنٹس نیں کہ یار خدا دا خوف کرو، تسی کیہڑے معاشرے چ رہندے ہو؟ اک بی بی نال اگر ظلم ہو رہیا ہے، زیادتی ہو رہی ہے تے اوہ اس حد تک اوہ مجبور ہو گئی ہے کہ اوہنے ویڈیو بنا کے تے سوشل میڈیا تے دتی۔ پہلی گل تے ایہہ وے کہ خاتون دے وچ بہت زیادہ برداشت ہوندی ہے۔ بہت ساریاں چیزاں خواتین برداشت کر کے چپ کر جاندیاں نیں اپنی عزت بچان واسطے۔ ساڈے معاشرے دے وچ خاص کر کے جنے زیادتی دے کیسز ریکارڈ ہوندے نیں، رپورٹ ہوندے نیں، اس توں کدھرے زیادہ ایہہ معاملات ہے نیں، لیکن اوہناں وچوں بہت ساریاں خواتین بیچاریاں اپنی عزت بچان واسطے، اپنی فیملی دی عزت بچان واسطے خاموشی اختیار کر لیندیاں نیں اور خاموشی نال اوہ جبر برداشت کردیاں رہندیاں نیں۔ تے جے کوئی اک ادھی باہر آ جاندی ہے تے معاشرہ اوہدے پچھے پے جاندا ہے کہ ایہہ تے ہے سی انج دی، ایہدے نال تاں ہونا ہی ایہہ چاہیدا سی۔ بڑی افسوس دی گل ہے۔ ہن اسی آنے آں اس ویڈیو ول۔ ایہہ مسکان نامی اک اداکارہ ہے سٹیج دی، بقول اوہدے۔ اوہ کہندی ہے کہ ملزم ولید قریشی ملتان دا رہن والا ہے، اوہ مینوں مسلسل ٹارچر کر رہیا وے، مینوں بلاندا ہے، میں چلی جانی آں، اوتھے جو کرنا ہے اوہ تے کردا ہے میرے نال، اس توں ہٹ کے میرے تے تشدد کردا ہے۔ ہن وی ایہہ ویڈیو تسی ویکھ سکدے ہو کہ اوہدے منہ دے اتے تشدد دے نشانات جیہڑے نیں اوہ واضح نظر آن ڈئے نیں۔ اچھا، اوہ کہندی ہے کہ میں ایہہ وی برداشت کردی رہی ہاں۔ گل اس توں اگے لنگھ گئی ہے۔ گل اس توں اگے ہن کی لنگھ گئی ہے کہ تازہ ترین میری اک بھین ہے، اوہدا ناں ہے مومل، اور میری والدہ، اوہنے مینوں دھمکیاں دینیاں شروع کر دتیاں نیں کہ جے توں میرے کہے دے مطابق نہ چلی تے میں تیری بھین مومل اور تیری والدہ، اوہناں دوواں نوں وی قتل کر دیاں گا، تینوں وی کسے کھاتے چوں نہیں چھڈاں گا۔ ایہہ جدوں اوہنے دھمکیاں دتیاں نیں تے اوہ خاتون وچاری جیہڑی اے، ایہہ سوشل میڈیا تے ویڈیو چڑھان تے مجبور ہو گئی، جیہدے چ اوہ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز صاحبہ نوں وی درخواست کر رہی اے کہ مینوں تحفظ دتا جائے، میرے گھردیاں نوں تحفظ دتا جائے۔ اچھا، ایہہ جیہڑے معاملات نیں عموماً شروع ہوندے محبت شحبت توں نیں کہ ولید قریشی دی یقیناً ہن گھر بیٹھا اے ولید قریشی جیہڑا اے، اوہنے کوئی ایہدے نال تعلق تاں نہیں بنا لیا، کسے جگہ تے ملاقات ہوئی ہوئے گی، ریلیشن which آ گئے ہون یا دوستی ہو گئی ہوئے گی۔ لیکن اوہ بھائی صاحب ہن اس حد تک اگے ودھ چکے نیں کہ اوہ اوہنوں اپنی ملکیت سمجھ بیٹھے نیں، اوہنوں اوہ جانور سمجھ بیٹھے نیں کہ جتھے چاہواں ایہنوں کلے تے بنھ دیاں، جدوں چاہواں ایہنوں پٹھے پاواں، جدوں چاہواں ایہنوں پانی لاواں تے جدوں چاہواں ایہنوں بھکھیا ماراں۔ حالانکہ انج نہیں ہوندا۔ تسی جدوں محبتاں کردے ہو نا کسے نال، اودوں محبت دے وی کجھ اصول نیں۔ محبت کوئی اینا پاگل پن دا کھاتہ وی نہیں ہے کہ جو تہاڈا دل کرے۔ ایہدے نال وی تسی برابر چلنا ہوندا اے۔ جیہڑا بندہ تہاڈے نال چل رہیا اے، اوہنوں تسی نال لے کے چلنا ہوندا اے، بجائے اس دے کہ تسی اوہدی زندگی خراب کرنی شروع کر دیو۔ خیر، جیویں وی اس بی بی the, مسکان دا اوہدے نال تعلق بنیا، اوہ سٹوری ول سانوں جان دی ضرورت وی نہیں ہے۔ ہن تازہ ترین جیہڑی گل ہے نا، اوہ ایہہ وے کہ ولید قریشی جیہڑا ہیگا اے، اوہنوں پولیس جیہڑی ہے اوہ گرفتار کرے اور انج دے سارے ملزم جیہڑے اس طرح وچاریاں عورتاں نوں بلیک میل کردے رہے، اوہناں نوں اس حد تک مجبور کر دیندے نیں کہ اوہ پولیس نوں رپورٹ کردیاں نیں یا سوشل میڈیا تے آ کے دہائیاں دینیاں شروع کر دیندیاں نیں۔ انج دے ملزماں نوں نتھ پانا پولیس لئی بہت ضروری اے، تاں جے ایہہ معاشرے دا اس طرح دا جیہڑا گند اے، اوہنوں مکایا جا سکے۔